سبحان اللہ، جو کرنا اے کر کمال دینا اے۔ میرے مولا، تیرے کم واہ سبحان اللہ، جو کرنا اے کر کمال دینا اے۔ کئی لبھدے لبھدے مر جاندے، گھر بیٹھیاں کئیاں جمال دینا اے۔ کل خالی کئیاں دی گود نوں کر دیویں، کئی ہون یتیم تے پال دینا اے۔ اصغر منگدے کئی ذلیل ہو گئے، بنا منگیاں کئیاں نوں مال دینا اے۔ میریا مالکا، ایہہ تیرے کم نیں، جنہوں چاہویں عزت دیویں، جنہوں چاہویں ذلت۔ سمی جٹ ایڈا سوہنا ساڈا گبھرو جوان منڈا تے ایڈا چنگا سنگر، میں تاں جٹاں دا پتر اے، ایہنوں سر لے دا پتہ نہیں ہونا۔ عرفان پنٹر صاحب، اینی دنیا کتھوں تساں سد لئی اے؟ لو جی، جٹ نے آکھیا بھئی میں اک ہور بولی سنانی اے۔ تے وقار جٹ دی پسند۔ اک بولی سناؤنی آ جی، چلے آں اسیں۔ او پکھیاں، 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 گن وچ پنج گولیاں۔ او تیرے پنج ویراں لئی رکھیاں۔ او تکھا اے گنڈاسا جٹ دا، او تکھا اے گنڈاسا جٹ دا، او جیہڑا لنگھ جو چیر کے وکھیاں۔ او تیرے پنڈ والے گبھرو، او تیرے پنڈ والے گبھرو، او نگاہ رکھدے تیرے تے ماڑی نی۔ جے میں وگڑ گیا، او جے میں وگڑ گیا، او ویکھیں وڈھدا کیویں واری واری، جے میں وگڑ گیا۔ او جے جوان دی بولی دا مزہ آیا تے تاڑیاں لا دیو۔